عشق مثل خلیل آتش نشینی، عشق اللہ مستی خود غزینی، اللہ دے اندر رہنا اللہ دا غذا بن جان۔ یہ نہیں ہے کہ روزے دے بڑے متقی بن کے رہے تو جدو روزے گئے تو ہوں کوئی پروگرام یہ نہیں کہ اسی یہ کرنا ہے تو وہ کرنا ہے تو شیطان نو بھی آکھنا ہے کہ کھلو جا چند دن رہ گئے تو مڑ کے توں اسی تے کر کچھ دیاں گے تینوں ادا دے جیسے پٹھے کام کراں گے۔ عشق مثل خلیل آتش نشینی، عشق اللہ مستی خود نشینی، سنا تہذیب حاضر کے گرفتار، سنا تہذیب حاضر کے گرفتار، ساڈے اتنے تہذیب حاضر جیڑی ہے اسی او دے غلام بن گئے، ساڈے گلے چ کدی کسے دا پٹا کدی کسے دا پٹا کدی کسے دا پٹا، سنا تہذیب حاضر کے گرفتار، غلامی سے بدتر ہے بے یقینی۔